شاہ ترنم حضرت مولانا حافظ ڈاکٹر سیف الرحمان عاصم صاحب خطیب نسکا اور تشریف لیان اور خطاب فرمان حضرت مفتی صاحب کے خطاب کے دوران السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة۔ کال آئیے انشاءاللہ چند منٹوں بعد حضرت حافظ عبدالرؤف یزدانی صاحب تشریف لے آ رہے ہیں انشاءاللہ۔ وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما۔ رب زدني علما رب زدني فهما۔ رب زدني عملا۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ تھوڑی آواز صاف کرے، آواز صاف کرو، ایکو اور بیس جڑی نے بے شک کم کر دے، آواز سمجھ آنی چاہیے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تاباں
امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو بزرگ اور دوستو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سن مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس کا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساری رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعا ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھے نال محبت کر کے ادھے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ جو بلند آواز نال آمین آکھے اللہ نو بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ جو اس تو بھی بلند آواز نال آکھے اللہ اسے سالی نصیب فرمائے۔ پچھلے محلے والے نے آمین کہن تو گریز کیتا ہے، ہوٹلاں دا خرچہ کتوں آئے گا، ٹکٹ دے پیسے کتوں لائیں گے، جدو اللہ تعالیٰ کو منگیے پریشان نہیں ہوئی دا سبب اللہ پیدا کر دیں نے۔ کتنے ایسے لوگ نے جڑے کروڑاں پتی نہیں لیکن انہوں نے کدی بیت اللہ دی حاضری دا سوچے ڈب ڈب نہیں ہونی چاہیے، آواز صاف کر دے تھوڑی بالکل۔ اور بڑے غریب لوگ دیہڑیاں لان والے مزدوریاں کرنے والے اللہ تعالیٰ انہوں واسطے سبب پیدا کر دیندہ ہے تے بار بار جاندے تے ہر بار التجا کر کے ہوندے نے یا اللہ اور کچھ نہیں مانگدے اگلے سال پھر لے میں تواڈے واسطے دعا کر لگا ماں مسافر بندے دی دعا اللہ تعالیٰ رد نہیں کر دے، دعا دلی طور تے کراں گا، میں دیکھنا کہڑے بندے دے دل دے اندر شوق ہے او دے سینے دا زور گواہی دے گا کہ کس قدر تسی بیت اللہ دی حاضری چاہندے۔ دعا پوری مکمل سنیا جے آمین انشاءاللہ تسی دل دے احساس دے نال اور جذبات دے نال کہنی یا اللہ جو بلند آواز نال آمین کہندا ہے انہوں بیت اللہ دی زیارت نصیب فرما، ایسے سال نصیب فرما۔ اجے آمین کہن دا ٹائم نہیں ہے، دعا پوری سن لو یار، دعا پوری سن کے انشاءاللہ یہ تو بھی زیادہ مزہ آئے گا۔ یا اللہ جو بلند آواز نال آمین آکھے انہوں بیت اللہ دی زیارت نصیب فرما، ایسے سال نصیب فرما تے کسے دے خرچے جو نصیب فرما۔ اشتہار دے اتے میرا مضمون سی عقیدہ ختم نبوت، تو مہدی صاحب فرما رہے سن یار عقیدہ ختم نبوت دے حوالے نال گفتگو ہو گئی، تسی ان تھوڑا جا تبدیل کر لو، تو میں انہوں دے حکم دے مطابق تھوڑی جی تبدیلی دے اندر کر لئی۔ حضرات توجہ فرمائیے، میرے تیرے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ ذوالجلال والاکرام نے کائنات واسطے رحمت بنا کے بھیجی، اور میرے پیغمبر علیہ السلام دی عزت وقار شان مقام ہے کہ دیگر انبیاء علیہ السلام اپنے امتاں دے نال اللہ تعالیٰ دے معاملات دے اندر خاموشی اختیار کرتے رہے، اور تسی قرآن مجید دے اندر آیات کریمہ سندے ہو ختم نبوت دے حوالے دے نال کہ اللہ تعالیٰ نے میٹنگ کی تھی اور انبیاء علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام نے وعدہ لیا کہ جدو میرے آخری پیغمبر علیہ السلام آ جان تسا اپنی نبوت چھوڑ دیں۔ حقیقت دے اندر میرے رب اس بات نو جان دے سن کہ میں آمنہ دے لال علیہ السلام نو نبوت دا منصب کتوں عطا کرنا ہے، جدو کوئی نبی زمین دے اتے نہیں ہوئے گا، کوئی نبی نبوت دا علم پھیلان والا او جو زمین تے موجود نہیں ہوئے گا، لیکن اس کے باوجود اللہ تعالیٰ نے اس وعدے نو بار بار یاد اس واسطے کروایا ہے کہ اللہ تعالیٰ جتھے پلہ ہے اسی اتھے ہی رہن دو بڑا سیٹ سے، اللہ تعالیٰ نے اس واسطے یاد کروایا تاکہ نبیاں دیاں امتاں دے ہوں تے دعوے دار جڑے لوگ نے انہوں نے اس بات دا پتہ چل جائے کہ آمنہ دلال علیہ السلام دی نبوت دا منصب اس قدر جامع وے، اس قدر مضبوط اور بہترین ہے کہ جدو آمنہ دلال علیہ السلام آ جانے نے پھر اے بات نہیں سوچنی کہ اسی فلاں نبی دے منن والے ہیں، جدو اللہ تعالیٰ نے نبیاں نو کہہ دیتا ہے تسی اپنی نبوت دا علم اپنی نبوت دی دعوت چھوڑ دینی ہے، تو پھر انہاں دے ماننے والے بالاولا انہاں
واسطے حکم ہے کہ اپنے جو چاہے آسمانی کتاب دے منن والا ہے، عیسائی ہے، یہودی ہے، مجوسی ہے، جڑے دین دے نال بھی او دا تعلق ہے، سب کو چھوڑ کے آمنہ دے لال علیہ السلام دا تابع دار اور فرما بردار بن جائے۔ حضرات میرے پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام نے کائنات دے اندر منفرد بنایا ہے، پیغمبر علیہ السلام نو خصوصیات دے نال نوازے ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے بہترین شان وقار اس طرح پہلے بھی نبی نے، لیکن میرے پیارے مرشد علیہ السلام دے اور پہلے انبیاء دے اندر بڑا فرق ہے۔ توجہ کرنا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے متعلق رب دے قرآن نے کی اعلان فرمایا؟ فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ فرماندے نے میں اپنے پیارے پیغمبر علیہ السلام نو تواڈے واسطے حریص بنا کے بھیجیا، تانوں بڑا ہی عزیز رکھ دینے۔ حضرات توجہ فرمایا جے، پہلے انبیاء دے اندر اور میرے پیغمبر علیہ السلام دے اندر کی فرق ہے؟ میرے پیغمبر علیہ السلام نو رب نے کیویں منفرد بنایا؟ توجہ کریا جے، صحیح مسلم دے اندر روایت سیدنا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ بیان کرتے ہیں، پیغمبر علیہ السلام نے اسرا کر کے سیدنا حضرت ابراہیم علیہ السلام دے کلمات نو پڑھیا جو انہوں نے اپنی امت دے متعلق اپنے رب دے نال گلاں کیتیاں نے۔ قرآن کی آندا ہے رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور رحیم۔ اللہ سونیا بہت زیادہ ایسے لوگ نے جنہاں نو بتاں نے گمراہ کر دیتا وے۔ اللہ فمن تبعنی فانہ منی، جڑے میرے نے او میرے تابعدار نے، میرے تابعدار جڑے میرے تابعدار نے انہاں دا میرے نال تعلق ہے، او میرے نے۔ ومن عصانی فانک غفور رحیم، تے جڑے میرے نافرمان نے تو غفور رحیم ہے۔ کی معنی میں اللہ تیریاں مرضیاں نے انہاں نال جو چاہے سلوک کرے، تو غفور رحیم ہے، چاہے تے انہاں نو معاف کر دے، چاہے تے انہاں نو پکڑ لے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے اپنی قوم نو، اپنی امت دے لوگاں نو رب دے فیصلیاں دے حوالے چھوڑ دیتا وے۔ اللہ سونیا جو چاہے انہاں دے نال فیصلہ کر لے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے دوسرے نبی دی قرآن مجید دے اندر جو الفاظ نے انہاں نو تلاوت کیتا، ان تعذبہم فانہم عبادک وان تغفر لہم فانک انت العزیز الحکیم۔ اللہ سونیا انہاں لوگاں نے تیرے نال شرک کیتا، اگر تو انہاں نو عذاب کرے تد بھی تیری مرضی ہے، اگر انہاں نو معاف کر دے تو غالب حکمت۔ تو جو میرے وار رکھیا جے، میں بڑی بہترین بات تہاڈی چولیاں دی زینت بنانا چاہنا، لیکن تو جو واسطے میں تانوں چاہنا ذرا میرے وار رکھیا جے قرآن دی دو آیتاں دو نبیاں دے حالات میں بیان کر کے اگے حدیث مکمل کرنا چاہنا، لیکن جے توجہ نہیں ہوئے گی، بات سمجھ دے اندر نہیں آئے گی۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے اپنی امت دے لوگاں نو رب دے حوالے کر دیتا وے۔ حضرت عیسیٰ علیہ السلام بھی آندے نے اللہ اگر چاہے تو انہاں نو عذاب کرے، اللہ اگر عذاب کرے گا تد بھی تیرے بندے نے، اگر معاف کر دے تو غالب حکمت والا وے۔ مانا کی حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی امت دے لوگاں نو رب دے حوالے کر دیتا وے۔ اللہ گناہگار بڑے نے، خطا کر سیاہ کر بڑے نے، اللہ عذاب کرے تد بھی تیرے بندے، اگر معاف کرے تد بھی تیرے بندے، تو غالب حکمت والا میں۔ میرے پیغمبر علیہ السلام نے قرآن پاک دے اندر دو نبیاں دے حالات نو پڑھن تو بعد اللہ دے پیغمبر دے صحابی کی آندے نے فرفع یدیہ اللہم امتی امتی وبکا۔ اللہ دے پیغمبر نے ایویں کر کے گجرا والے دے باسیا میرے ول ویکھی ذرا، اللہ دے پیغمبر علیہ السلام نے ایویں کر کے ہاتھ چک لینے اور اللہ ذوالجلال والاکرام دے سامنے کی آندے نے اللہم امتی اللہم امتی وبکا۔ میرے پیغمبر علیہ السلام رب دے سامنے رون لگ پہ، سسکیاں پرن لگ پہ تے اللہ دے نبی آندے نے یا اللہ میری امت، اللہ میری امت دے لو، اللہ میری امت دے نیکوکار، اللہ میری امت دے گناہگار۔ صحابی فرماندے نے وبکا، نبی علیہ السلام نے رونا شروع کر دیتا۔ پیغمبر علیہ السلام دی ہچکی بن گئی ہے، پیغمبر علیہ السلام روئی جا رہے نے، آقا دی آنکھاں دے اندروں آنسواں دیاں لڑیاں نکلیاں نے، پیغمبر علیہ السلام دی داڑھی پھج گئی ہے۔ اللہ ذوالجلال
کرام نے آسمان تو دیکھا ہے میرا محبوب رو رہے ہے. آمنہ دلال علیہ السلام روئی جا رہے ہیں, پیغمبر علیہ السلام رو رہے ہیں. اللہ دے پیغمبر ہچکیاں لے لے کے رو رہے. لوگوں کیوں رو رہے ہیں؟ توجہ کرے آجے. اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں جبریل جی جی رب جلیل کیا ڈرے. فرمایا اذهب الى محمد صلی اللہ علیہ وسلم وربک عالم ما یبکیک. اللہ دے نبی علیہ السلام واسطے جناب جبریل نو حکم ہو گیا ہے. اللہ فرماتے ہیں جبریل جاؤ نا آمنہ دلال علیہ السلام دے کول اور جا کے سوال کرو سونے محبوبہ کیوں رو رہے ہو؟ تواڈے رون حالا اللہ جان دے نے کیوں میرے پیغمبر علیہ السلام رو رہے نے. لیکن عرض کی تھی آکے جبریل نے سونے اللہ ذوالجلال والاکرام سوال کر دینے پہ ما یبکیک, کیوں روئی جا رہے ہو, کیوں ہچکیاں بجیاں ہوئیاں نے؟ اللہ دے نبی آنسواں دیاں لڑیاں کیوں نکل رہیاں نے؟ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے جناب جبریل دے سامنے سارا معاملہ رکھ دیتا ہے. لوگوں میرے پیغمبر علیہ السلام نو اللہ نے منفرد بنایا ہے, کائنات دے اندروں بہترین تے آلہ بنایا ہے. میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں جبریل میرے کو اپنی امت دے کام بارہ نہیں کھاندے, گوارا نہیں ہوندے. میرے کو اپنی امت دے حالات جڑے برداشت نہیں ہوندے. اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے اپنی امت دے گناہگاراں نو رب دے حوالے کر دیتا وے. حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی امت دے گناہگاراں نو رب دے حوالے کر دیتا وے. اے جبریل میرے کو بات وارا نہیں کھاندی, میرے کو بات برداشت نہیں ہوندی. میں اپنی امت دے گناہگار لوگاں نو رب دے فیصلیاں تے چھوڑ دے ماں. میں اپنی امت دے معاملے دے اندر ہو رہا ماں, میں اپنی امت دے معاملے دے اندر پریشان. اللہ دے پیغمبر علیہ السلام دیاں باتاں سنیا. جناب جبریل رب دی عدالت دے اندر پہنچ گئے نے, جا کے اللہ دے سامنے عرضاں کیتیاں نے. اللہ سونیا تیرا محبوب رو رہا ہے, اپنی امت واسطے رو رہا ہے. میرے پیغمبر علیہ السلام اس واسطے نہیں روئے اللہ مینوں بغات چاہیے نے. میرے پیغمبر اس واسطے نہیں روئے اللہ مینوں بادشاہتاں چاہیے نے. میرے پیغمبر اس واسطے نہیں روئے اللہ مینوں مال و دولت چاہیے ہے. اللہ دی قسم میرے پیغمبر رو رہے نے. آقا دی اندروں آنسو جاری نے تے امت دے گناہگاراں واسطے, امت دے لوگاں واسطے. میرے آقا دیاں ہچکیاں بجیاں نے تے امت دے لوگاں واسطے. اللہ دے پیغمبر علیہ السلام اتنا روئے. اللہ ذوالجلال نے دوبارہ فرمایا جبریل جا اذهب الى محمد صلی اللہ علیہ وسلم, جا دوبارہ میرے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر فقل تے جا کے میرے پیغمبر علیہ السلام نو کہہ دے انا سنردیک فی امتک ولا نسوک. سونیا رونا بند کر دیو, اسی تانوں تواڈی امت دے معاملے دے اندر راضی کر دیواں گے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام لوگوں اتنا آلہ کیوں نہ میں اس بات دے اتے راضی ہوا, کیوں نہ اس بات تے فخر کرا. اللہ نے جڑا مینوں رہبر عطا فرمایا ہے, جڑا مینوں پیغمبر عطا فرمایا ہے, جڑا مینوں قائد عطا فرمایا ہے, جس نبی دی مینوں امت بنایا وے, اس پیغمبر دی حالت کیفیت وے. اللہ دی قسم ہے راتاں نو رو رہے نے اور راتاں نو تہجداں دے اندر میرے پیغمبر علیہ السلام روندے حتا تورمت قدماہ. میرے پیغمبر دے پیر سج جایا کر دے سر. کسے عرض کرنے والے نے اے بھی آکھیا سی سونیا غفر اللہ لک ما تقدم من ذنبک وما تاخر. کیوں اتنا روندے ہو, کیوں اتنا روندے ہو؟ سونیا تواڈے تے اگلے پچھلے ہی رب نے معاف فرما. کوئی سوال نہیں تواڈے کولو. میرے پیغمبر علیہ السلام رو رہے نے, غاراں دے اندر جا کے رو رہے نے, رات نو تہجداں دے اندر اٹھ کے رو رہے نے. گجراں والے دے باسی آقا دے واسطے روندے نے پے. اللہ نے منفرد بنایا اپنی امت دے معاملے دے اندر میرے پیغمبر نو. میرے پیغمبر علیہ السلام نے قدم قدم تے اپنی امت دی خیر خواہی کیتی ہے, قدم قدم تے اپنی امت دے نال محبتاں کیتیاں نے. اور ویکھو نا اللہ ذوالجلال والاکرام نے اس پیغمبر علیہ السلام نو منصب عطا فرمائے نے, انفرادیت بھی عطا فرمائی ہے. اللہ ذوالجلال والاکرام نے آسماناں تے بلا لیا, آسماناں دیاں شاراں قرآن اور قرآن. میں بڑی قیمتی بات تواڈے سامنے اختصار دینا رکھنی ہے, واقعہ میراج نہیں بیان کرنا, لیکن میں اپنے مطلب دی بات کرنی ہے. رب نے اس سفر دے متعلق ہی فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا
اقصا تے مسجد اقصا تو اللہ نے آسمانہ دی طرف بلا لے عرض کی تھی جبریل نے سونے نو آکے چلو آ کر رب دا پیغام آ گیا ہے عرض کی تھی جبریل نے سونے نو آکے چلو آ کر رب دا پیغام آ گیا ہے سواری لی درتے براک آیا واگا پڑھن لئی غلام آ گیا ہے جا اقصاچ پہنچے آقا پیارے انتظاری چ کھڑے نے نبی اوت سارے تا جبریل نے اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام مسجد حرام تو مسجد اقصا تے مسجد اقصا تو ستے آسمان تے ستے آسمانہ تو ادھر میرے وال ذرا ویکھنا سدرۃ المنتہا تو آگے جان لگے جبریل آمدے نے سونیا اے تو اگے تسا کلے ہی جانا ہے جبریل تو تے نوریاں دا سردار ہے اللہ نے تینوں بڑیاں عزتاں عطا فرمائیاں نے ایتھے ہی رک گیا میں جبریل آندا سونیا اس سے اگے اس مقام تو اگے کوئی نوری نہیں جا سکدا کوئی نوری نہیں جا سکدا اے تو جائے گا تے نوریاں تے بشراں دا سردار ہی جائے گا سید البشر ہی جان گئے امام کائنات ہی جان گئے رب دے محبوب ہی جان گئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام رب دے سامنے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى علمہ شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسین او ادنى اللہ دے پیغمبر علیہ السلام رب دے قریب ہو گئے نے پردے دے اندر ہن رب نال گلاں ہون لگیاں نے تے اللہ دے پیغمبر علیہ السلام نے تحفہ کی پیش کیتا ہے اللہ دے پیغمبر آندے نے التحیات للہ والصلوات والطیبات ساریاں عبادتاں اللہ واسطے سارے پاکیزہ کلمات اللہ واسطے ساریاں عزتاں اللہ واسطے ساریاں طہارتاں اللہ واسطے اللہ دے پیغمبر علیہ السلام نے رب دی اولاد عدالت دے اندر تحفہ پیش کیتا گجرا والے دے باسیا تھوڑی دیر واسطے اپنی توجہ مینوں دے دے ذرا توجہ رکھیا دے اللہ دے پیغمبر علیہ السلام نے ایک کلمات آکھے نے میرے رب نے اگوں پیغمبر علیہ السلام نو تحفہ کی دیتا ہے فرمایا السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ میرے پیغمبر علیہ السلام نو رب نے اگوں تحفے عطا کیتے فرمایا سونیا محبوبہ تواڈے تے سلام ہوے تواڈے تے میری طرفوں رحمت ہوے تواڈے تے میری طرفوں برکت ہوے توجہ کریا جے اللہ دی قسم ہے کسے نو منصب مل جاوے بندہ یار کہندا میرے تو علاوہ تے کوئی بندہ ایتھے اہل ہی نہیں میں اے دا اہل سب مینوں منصب مل گیا وے بس مینوں شان تے وقار مل گیا میرے لیے کافی ہے میرا بھائی بھی اے دا اہل کوئی نہیں میرا بھتیجا بھی اے دا اہل کوئی نہیں بس میں اس مقام تے پہنچ گیا کافی ہے لیکن ویکھو لوگو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اپنی امت دے نال محبت تے پیار دا انداز کی ہے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ ذوالجلال نے اے تحفہ عطا فرمایا السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ سونیا محبوبہ سلام ہوے میرے نبی تے رحمتاں بھی ہون تے برکتاں بھی ہون میری طرفوں میرے پیغمبر علیہ السلام نے ایتھے اکتفا نہیں کیتا نبی پاک علیہ السلام نو تیرا میرا خیال آ گیا آسماناں دیاں بلندیاں تے تیرا میرا خیال آیا رب دے سامنے بیٹھیاں تیرا میرا خیال آیا میرے پیغمبر علیہ السلام نے تینوں مینوں اس مقام تے نہیں بلایا جتھے بڑے بڑے بھول جاندے نے میرے پیغمبر نے جلدی جلدی نال اس دعا نو وسعت دے اندر لے لیا اس شان نو وسعت دے اندر لے لیا اللہ دی اس رحمت نو وسیع کر دیتا ہے اللہ دے نبی آندے نے السلام علینا وعلی عباد اللہ الصالحین میرے رب نے خاص پیغمبر علیہ السلام نو سلام کیے لیکن میرے پیغمبر نے اس سلام نو وسعت دے دیتی ہے گجرا والے دے باسیا میں تینوں ان کلمات دا درد نہیں سمجھا سکدا میں تینوں ان کلمات دی گہرائی نہیں سمجھا سکدا میں تینوں ان کلمات دا مطلب نہیں سمجھا سکدا اللہ دی قسم جنہ یہ دے اندر وزن ہے میرے کو الفاظ ہی انداز ہی ایسا کوئی نہیں میں تینوں سمجھا سکا یہ دے اندر کتنا درد ہے کتنی گہرائی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اے الفاظ فرمائے نے السلام علینا وعلی عباد اللہ
الصالحین. اللہ سونیا صرف میرے تے سلام نہ ہوئے بلکہ میری امت دے نیک لوگاں تے بھی سلام. رب دا سلام وصول کر لو. ادھر میرے ول توجہ کر کے رب دا سلام وصول کرے آجے. اللہ دے پیغمبر نے دعا کر دیتی ہے, اے الفاظ دے اندر وسعت کر دیتی ہے. اللہ سونیا میری امت دے جڑے نیک لوگ نے اللہ انہاں نو میری اس دعا دے اندر شامل کر لے, اس برکت دے اندر شامل کر لے, اس رحمت دے اندر شامل کر لے. لوگوں میرے پیغمبر علیہ السلام نے صرف سیدنا ابو بکر واسطے دعا نہیں کی تھی, سیدنا عمر واسطے دعا نہیں کی تھی, اپنے اہل بیت واسطے صرف دعا نہیں جے کی تھی. السلام علینا وعلی عباد اللہ الصالحین. میرے پیغمبر علیہ السلام نے انہاں کلمات نو اتنی وسعت دیتی ہے اور اتنے جناب جامع کلمات نے. اللہ دی قسم ہے گجرا والے دے باسیا اگر ایدی گہرائی نو جاننا چاہنا ہے تے سمجھنا چاہنا ہے انہاں کلمات تو اندازہ لگا لے. جناب جبریل دے نال ملاقاتاں ہوئی ہیں, جبریل نے نبی علیہ السلام دے کولوں مکالمہ سنیا. جبریل میں رب دے سامنے کلمات آکے نے, رب نے اگوں مینوں اے کلمات آکے نے تے پھر جبریل میں اپنے کلمات نو ایویں کر کے رب دے سامنے رکھ دیتا ہے تے جبریل فوری طور تے ان الفاظ دے وزن نو سمجھ کے آندے نے اشہد اللہ الہ الا اللہ. جبریل کون نوریاں دا سردار, جبریل کون ہر نبی دے اوتے وحی لے کے آنے والا, لیکن جدوں اونوں ان الفاظ دی وسعت دا اندازہ ہویا پیغمبر علیہ السلام دی محبت تے رحمت تے جناب نرمی دا اندازہ ہویا اللہ ذوالجلال والاکرام دی طرفوں رحمت تے برکت دی جناب اس جمعیت دا اندازہ ہویا تے جبریل کی آندے نے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. اللہ دے نبی جی اتنا احسان کر دیتا جے نیک لوگاں تے, اپنی امت دے لوگاں تے. سونیا میں نوریاں دا سردار, مینوں بھی اپنی اس امت دے اندر داخل کر لو, مینوں بھی انہاں نیک لوگاں دے اندر داخل کر لو. لوگوں میرے پیغمبر علیہ السلام کون میرے پیغمبر جنہ دے بارے رب نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. ذرا ایک باری کھچ کے پھر آنکھوں نا ذرا. حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صدا دیدار کر کے آنکھوں پھر. حضرت مولانا قاری آصف نذیر محمدی صاحب آئے نے پھر کری آنکھوں تے میرے وقت توجہ کرو. لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسان دی. میں ویکھنا ہوں تہاڈا جذبہ کنے کو گجراں والے دے جذبے والے ہو, ٹھنڈے ہو یا گرم ہو, پتہ لگ جانا ہونا ہے. محمدی صاحب دے مرکز دے اندر پچھلی باری دعائیاں پا گئیاں سن, ایکتی پتہ نہیں تہاڈے کی حالات نے پتہ لگ جاندا ہے. لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسان دی. لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسان دی. ہر جا او دا چرچا جیتی دنیا ہے دیوانی. لوگوں سار تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ حضرت حافظ صاحب الرحمان عاصم صاحب ماشاءاللہ. لوگوں سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی. لوگوں سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی. ہر جا ادا چرچا جیتی دنیا ہے دیوانی. لوگوں سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی. سونا خیر الانام آیا او نبیاں دا امام آیا. پچھلے محلے والے پتہ نہیں کتنے بہندے نے
پہ حضرت جو اے نعت نوی نوی میں شروع کی تھی ذرا پورا محبت جذبہ میرا ایمانی جذبہ بڑا وعدہ پیا تہاڈا مینوں پتہ کوئی نہیں تہاڈے کی حالات نے لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی سونا خیر الانام آیا او نبیاں دا امام آیا تے رب والوں پیغام آیا تے رب والوں پیغام آیا نہیں تیرا کوئی ثانی لوگوں سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی صورت سیرت نرالی منڈے تے کملی کالی صورت سیرت نرالی منڈے تے کملی کالی ہونٹاں تے پب دی لالی ہونٹاں تے پب دی لالی واہ واہ محبوب سبحانی لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی ہر ہر جا ادا چرچا جیتی دنیا ہے دیوانی لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی سونا مکھڑا ریشم تلیاں جتوں گزرن مہکن گلیاں جے تواڈے جذبہ زندہ ہوں تے پھر میں کلمات کہنا چاہنا سونا مکھڑا ریشم تلیاں جتوں گزرن مہکن گلیاں سونا مکھڑا ریشم تلیاں جتوں گزرن مہکن گلیاں واہ واہ دند چنبے گلیاں واہ واہ دند چنبے گلیاں سونی آقا دی پیشان دی لوگو سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی علماء آگے نے اس واسطے اتھے اختصار اللہ تعالیٰ نے پھر موقع عطا فرمایا تے باقی گلہ ہون گیا اللہ تعالیٰ اس مرکز نو رہندی دنیا تک آباد فرمائے یار آمین صحیح طرح اجدی آمین نہ کہوں تو میں تور چلا تو تسی آمین چھڑ دیتی اللہ تعالیٰ حضرت مولانا عبدالغنی محمدی صاحب دے عزت وقار شان دے اندر برکات دا نزول فرما دے اللہ تواڈے گھراں دے اندر اپنی رحمت فرما دے اللہ تعالیٰ علماء کرام دا تشریف لے آنا اپنی بارگاہ قبول فرما دے واخر دعوانا الحمدللہ